ہی چنی گستاخ او مولانا روم لکھیا نا وہ ایک بندہ گاں بن آیا جنگل گاں وہ بن آیا راتی آ گئی آندھی بڑا طوفان آیا تو راتی ٹر پیا اندھیرے چ بھائی ہو سکتا میری گاں وہ گیا تو جناب شیر گاں کھا کے نا ستا پی سی اسی جگہ وہ نا ہاتھ شاتھ پھیریا انہیں کہ نہیں بھائی گاں ٹھیک ہے موجود ہے تو مولانا روم فرماندے وہ شیر اگو کہنے لگا این چنی گستاخ زامی خاردم کیوں جی وہ کہنے لگا کیسا گستاخ ہے کہ یہ مجھے میرے جسم پر ہاتھ پھیر رہا ہے کہہ دری شب گاؤ می پندار دم ایک ایسا آدمی کہ رات دی تاریکی جی میں نے گاں سمجھ بیٹھا گھر دری شب روشنی افزوں بدھے بر دری دے زورا آش دل خون بدھے مولانا روم فرماندے وہ شیر کہنے لگا جے تھوڑی جی روشنی ہو جائے نا تے ہونے دا پتا پانی ہو جائے تے دل دا پھٹ جائے کہ میں ہاتھ کتے پھیر رہا انہاں نوں سمجھ ہی کوئی نہیں دین نال انہاں جڑا پھڈا پایا ہاں دین جدو انہاں کو انتقام اج انہاں نوں پتہ لگ جائے نا دین انتقام بندے کو لیندا کنجے سمجھ آئی کہ دری شب روشنی افزوں بدھے مولانا روم فرماندے نے شیر کہنے لگا میں گاں سمجھی بیٹھیا اے تاریکی وچ جے تھوڑی جی روشنی ہو جائے تے لاگے نوں پتے جان میں ہاتھ کتے پھیر مولانا روم پتہ ہے نتیجہ کٹ دین ہر حکایت دا مولانا روم اس حکایت دا نتیجہ یہ کڈیا فرمایا اج تے جناب رات دی دنیا دی تاریکی وچ لوگ دنیا نال پیار کر دین نا حرام حلال دی تمیز اٹھا کے کہہ دین میں بڑا کامیاب ہو گیا میں کوٹھی بنا لئی کار بنا لئی مولانا روم فرماندے اے ادوں پتہ لگنا ہے جدو اللہ دے سامنے پیش ہونا پھر اس دن دا جناب پتا پانی ہونا ہے کہ ہو جنوں میں سمجھدا رہا ہوں تے گل تے نہیں سی میں اس دنیا واسطے اپنا سب کچھ برباد کیتا ہے ہاں جس دن روشنی ہونی مولانا روم اصل نتیجہ یہ کرنا چاہتے ہیں کہ بھائی اے لوگ اج رات دی تاریکی وچ دنیا نو بڑی محبت کر دین جدو اکھ کھلنی ادو پھر فائدہ کوئی نہیں ہونا تے تساں وی دین نال اے پھڈے پان تو باز آ جاؤ مسجداں دے سپیکر تساں اتارے جنہ اتارے اج اندر چلے گئے جنہ ممتاز پھٹے لایا کیڑے پاسے چلے گئے جڑا ختم نبوت تے ڈاکے مارے تے جڑے چپ بھی رہے نا بچنا انہاں بھی نہیں کیوں جی علامہ نبہانی نے جامع کرامات اولیاء وچ لکھیا کہ ایک بندہ سی انہوں راتی خواب وچ رسول اللہ دی زیارت ہوئی حضور نے رخ انور انج پھیر لیا دوسری طرف وہ کہنے لگا حضور میرے نال تے ناراض آپ کیوں ہو میں تے کربلا والے دن نہ حسین نال کھڑا سی تے نہ یزیدیاں نال کھڑا سی حضور نے فرمایا اسی واسطے تے میں رخ انور پھیریا تو میرے نواسے نال کھڑا نہ ہو سکیا میرے کول کی لین آیا بس اتنی گل ہونی جے نواسے نال کوئی کھڑا نہ ہوئے تے حضور رخ انور پھیر لوان تے حضور دی عزت نہ جڑے کھڑے نہ ہوئے یہ علامہ نبہانی نے لکھا جنہوں نے حضور زیارتیں ہوئی یہ انہوں نے گل لکھی ہاں جڑا امام اس فرمایا تو تے تماشے ویکھدا رہا میرے نواسے دے تو بھاویں یزیدیاں نال نہ کھڑا ہویا لیکن میرے نواسے دا تو تماشا تے ویکھیا نا تے میرا تیرے نال کی تعلق جا بس اتنی گل ہونی ہاں آج جڑے کھڑے نا تماشے ویکھدے ہوئے جی تو مولویاں دا کام ہے جی ناموس رسالت تیرا کی کام ہے حضور دی شفاعت لینا تے شفاعت انج لب جانی تینوں کیوں جی شفاعت انج لب جانی حوض کوثر تو پانی تینوں ایویں جاندے جاندے لب جانا ہے جیڑا حضور دی عزت واسطے بھی نہ کھڑا ہو سکیا حضور دی ختم نبوت واسطے بھی نہ کھڑا ہو سکیا حضور دے دین واسطے بھی نہ کھڑا ہو سکیا جیڑا حضور دین لے کے آئے اس دین نو دیس نکالا تے ہن دی تے لبرلزم دی جناب ہر ٹی ویاں تسی ٹی وی نہ ویکھدے ہوندے نا اشتہار انہاں دے نہ ویکھدے ہوندے تے انہاں بند ہو جانا سی نا تسی قرآن تے پڑھدے کوئی نہیں تساں قرآن پڑھدے ہوندے نا تساں قرآن تے پڑھدے کوئی نہیں اپنے گھراں وچ کسی نوں تساں رواج دیتا کیبلا او بڑیاں بڑیاں سکریناں تساں لائیاں گھراں وچ تسی لا دیتا چھوٹے بچے نوں بھی لا دیتا تے پھر تسی ہن کی تمنا رکھدے ہو او ایسی داڑھی منڈا فقیر واصف علی واصف اور کہنے لگا زندگی یہ فرعون دی طرح گزار دین تے انجام موسیٰ دی طرح رکھ واصف علی واصف کا زندگی یزید دی طرح گزار دین تے انجام حسین دی طرح یہ کیڑی بات ہے واپس آؤ حضور دے دین دی طرف اسی تو ایک گل رہا رہے ہیں جو حضور نال وفا کرنی کیوں جی حضرت ابو قتادہ غزوہ تبوک دی طرف جاندے نا حضور کجاوے ہوتے سو گئے اونٹنی مبارک ہوتے حضور سو گئے جب حضور ستے نا تو حضرت ابو قتادہ چھاڑ مار کے گئے حضور دے سر اقدس نے انج ہاتھ رکھیا کیوں جی انج جا کے ہاتھ رکھیا حضور بیدار ہو گئے حضور نے فرمایا کہ کی ہویا عرض کی تھی جی برکت واسطے ہاتھ رکھیا کیوں جی آپ سوچے سن تھوڑا جا آپ دا سر اقدس انج ہویا تو حضرت ابو قتادہ جا کے انج ہاتھ رکھ لیا انج کر کے ہاتھ رکھیا تو حضور نے فرمایا کی ہویا عرض کی تھی جی برکت واسطے ہاتھ لائیں تے میرے آقا نے ہاتھ چک کے کیا
حفظک اللہ کما حفظت رسولہ، مابو قتادہ اللہ تیری انجے حفاظت کرے جے میں تو اللہ دے رسول دی حفاظت کیا۔ تے صرف ہاتھ رکھن نال اتنی دعا ہے تے لبیک دے نعرے نال دعا نہیں لبدی ہونی چاہیے۔ لبیک لبیک۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔